اس واسطے قیامت والے دن اللہ کریم نے یجمع اللہ الناس، اللہ کریم نے ساری کائنات نو اکٹھا کر لونا ہے، سارے لوگاں نو اکٹھا کر لونا ہے، تے ول سارے لوگ اکٹھے ہو کے حضرت آدم علیہ السلام کو آ جاسن۔ اللہ دے غضب تے اللہ دے جوش و جلال تے غصے نو ویکھ کے سارے لوگ اکٹھے ہو کے حضرت آدم علیہ السلام دی خدمت چاہ کے کھڑے ہوئے سن، آکسن ابا جی اج ساڈی سفارش کرو اللہ دے اگے کہ اللہ ساڈے اتے رحم دا معاملہ کرے۔ اگو حضرت آدم علیہ السلام جواب دے سن، او بچڑیو اللہ کریم نے مینوں اپنی غلطی دے وجہ تو جنت چوں کڈ دتا ہے، اج میں تانوں کیویں انہاں دے اگے سفارش کرواواں؟ میں تو خود جنت چوں کڈ اللہ پاک نے میرے کو کڈ دتا ہے۔ آؤ چلیے آپا حضرت ابراہیم خلیل اللہ کولوں جدا حضرت ابراہیم علیہ السلام کولوں آندے ہیں تو حضرت ابراہیم علیہ السلام نو آندے یا اللہ دے پیغمبر جی ساڈے واسطے اللہ دے اگے سفارش کروا، ساڈے اتے رحم دی نظر کرے اللہ پاک۔ اگو حضرت ابراہیم علیہ السلام بھی تو ٹوک فیصلہ کر کے آگ دیندے ہیں، نا نا میرے وس دے اختیار دے اندر اے کوئی نہیں۔ آؤ چلیے آپا حضرت موسیٰ علیہ السلام کولو جڑے اللہ دے خلیل ہیں، جڑے اللہ دے نال گلاں کریندے رہے ہن، آؤ چلیے انہاں دے کول حضرت موسیٰ علیہ السلام دے کولو جدا سارے رل کے حضرت موسیٰ علیہ السلام دے کولو آ گئے ہیں۔ حضرت موسیٰ علیہ السلام نو آدن یا رسول اللہ تسا اللہ دے اگے ساڈی سفارش کرو، تسا جو خلیل ہو اللہ دے دوست ہو، اس واسطے ساڈی اللہ دے اگے سفارش کرو کہ اللہ ساڈے اتے رحم دی نظر کرے۔ اگو ابراہیم خلیل اللہ دے غصے نو ویکھ کے او بھی کمبن لگ وے سن، آکسن نا نا میرے واسطے اختیار دے اندر اے تا کوئی نہیں کہ میں اللہ دے اگے تہاڈیاں سفارشاں کراں۔ آؤ سارے رل کے حضرت عیسیٰ علیہ السلام دی خدمت جا کے آکھیے کہ ساڈی اللہ دے اگے سفارش کرو۔ اگو عیسیٰ علیہ السلام نے بھی دو ٹوک انکار کر چھوڑا ہے، کہندے ایندا میں کوئی اہل کوئی نہیں کہ میں اللہ دے اگے تہاڈیاں سفارشاں کرواواں۔ چلو رل کے ساری کائنات دے سردار محمد رسول اللہ دی خدمت دے اندر جا کے عرض کری اللہ دے رسول جی ساڈے اتے رحم دی نظر اللہ دی کرواؤ۔ اس واسطے سارے کائنات دے سارے انبیاء کرام رل کے محمد رسول اللہ دی خدمت چاہے کھلوتے ہو سن، آکے آکسن فیاتون محمد رسول اللہ، سارے رل کے محمد رسول اللہ دی خدمت چاہ گئے، آکے دن یا رسول اللہ ساڈی اللہ دے اگے سفارش کرواؤ۔ ہر پیغمبر آدھا کھلوتا سی نفسی نفسی، اللہ میرے نفس کو بچا لے، اللہ مینو بچا لے، لیکن ساری کائنات دا سردار محمد رسول اللہ جدا اگے بڑھسی تو انہیں نفسی نفسی کوئی نہیں آکھنا، بلکہ اللہ دے پاک پیغمبر نے آکھنا امتی، او میرے اللہ میری امت کو بچا لے۔